کرے سوال فقیر محمد پڑھنے والے دائیں رونق کھڑی نہ شیر میرے دی تے نال ادا سنائی تے باج ادا آواز رسیلی لگدا شیر الونا دو تندر جے کھنڈ لائے تے مٹھا تے سٹ بسٹا کر کے پڑھیا لذت کچھ نہیں رہندی جس دے بیٹے نو کوئی مارے تے قد اس دی تے جوں کر بیٹے تساں پیارے تیویں بیت سانو بیٹے نو کوئی انگل لاوے تے لگ دے بیت تسانو بخش نے دسیا کہ تواڈے پتر نوں کوئی اسنگلی لایا نا تے تانوں بڑا درد ہوندا ہے تے جڑا تسی شعر میرا کوئی غلط پڑھ دیو نا وہ سیم یہی چیز ہے کہ جس طرح تواڈے پتر نوں کوئی ماردا ہے تے تانوں تکلیف ہوندی ہے اسی طرح جلا میرا شعر جلا کوئی بندہ غلط پڑھتا ہے یا کوئی ترتیب جو کوئی جڑا ہے رد و بدل آتی ہے لفظوں میں اتار چڑھاؤ جڑا ہوتا نا جس طرح میاں بخش نے دسیا کہ باج ادا آواز رسیلی لگتا شعر الونا دودھ اندر دے کھنڈ لائیے تو مٹھا ہوتا تو میاں صاحب نے دسیا کہ ادا اتار چڑھا جڑا ہوتا ہے وہ ہو گیا شعر ترتیب نال پڑھنا ٹھیک ہے یہ سیف ملوک ہے نا جڑا یہ اگر یہ بے ترتیبی ہوئے گی نا یہ بندے نو دو بور چھوڑتا ہے ٹھیک ہے اگر انہیں صحیح طریقے نال پڑھو گے تو بندے نو دار چھوڑے بس